تے لبیک پکار۔ رسول کریم علیہ السلام جا رہے سی، آپ نے ایک وادی آئی، پوچھا لوگوں کیڑی وادی ہے؟ پانی جتوں دی بگدا نیواں تھا انہوں وادی ہے، وادی ادرک۔ رسول کریم علیہ السلام نے اللہ نے پردے ہٹاتے، مینوں ہزاراں سال پہلے دا منظر نظر آ رہا کہ موسیٰ علیہ السلام نے اس طرح دا احرام بدلا اور اس وادی چوں دی گزر رہا تے نال فرمایا کنا چنگلیاں لئیاں تے چیخ چیخ کے لہو جوار اللہ بتر روندا ہویا لبیک پکاردا اس میدان سے۔ میں دیکھ رہا ہوں، گزریا ادوں مگر نظر آؤں اے دا لباس اور کنا چنگلیاں چیخدا پکاردا اللہ دے گھر ٹر رہا۔ اگلے جگہ گیا، پوچھا اے کہڑا میدان ہے؟ لوگوں نے آخیا لفظی ہرشا آدھے اس وادی نو۔ فرمایا اتنے میں یونس علیہ السلام نو وینا کہ یہو جی اونٹنی تے سوار ہے، یہو جیاں چادراں دا احرام اور بھی لبیک کہنے گزر رہے۔ اس تو جنہاں دی قسمت چنگی وہ پہنچ گئے، جڑے نہیں پہنچے اللہ فرمایا ہے نشہ ایسے عالم اسلام تے کوئی تاری ہونا چاہیے۔ سب جنہیں اسے نو پی کے مستون گئے یا نہیں گئے، گھر بیٹھے بھی بالکل انجی سمجھن بھی اسی مدینے چاہاں تے مکے چاہاں، یہ حال ہونا چاہیے۔